إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ إبراهيم. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور دوارے دی خاک چھان دے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی مکرم نے اس دین دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے
جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معظمہ میری ماں اور بہنوں، جس طرح سارے دوستانوں اس بات دا بخوبی علم ہے کہ عید الاضحیٰ دی آمد ہے، جس نو اسی بڑی عید بولنے ہاں، جو کہ ذی الحج دی 10 تاریخ نو ادا کیتی جاندی ہے۔ مسلمانہ دے خوشی دے 2 دن سال دے اندر، ایک عید الفطر دا دن اور ایک عید الاضحیٰ دا دن۔ اور عید الاضحیٰ والے دن پوری دنیا کائنات دے اندر لکھاں کروڑاں دے حساب دے نال مسلمان اللہ دے رستے دے اندر اللہ دی توفیق دے نال او دی ہمت اور او دے فضل دے نال اپنی اپنی استطاعت دے مطابق جانور ذبح کرتے ہیں، اور جو ہی یہ دن آتا ہے یا اس دن دی آمد ہوندی ہے، ہر مومن مسلمان دے دل و دماغ دے اندر اس دن دے اندر جڑا خاص واقعہ ہویا سی مینا میدان دے اندر، اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام اور آپ دے بیٹے ذبیح اللہ حضرت اسماعیل علیہ السلام، وہ بڑی عظیم قربانی، بڑا عظیم دن، یہ کوئی تھوڑی بات نہیں کہ اپنے بیٹے دی گردن تے چھری چلا دینا۔ اج ہزاراں سال گزر گئے، صدیاں بیت گئیاں، لیکن اللہ دے خلیل دا نام اج بھی زندہ ہوتا بندہ ہے۔ اج بھی ہر بچہ جوان بوڑھا مرد و زن وہ ہزاراں سال پہلے جو واقعہ گزرے ہے وہ دے ذہن نشین آ جاندہ ہے۔ اے مقام، اے شان، اے عظمت، اے فضیلت ایویں نہیں حاصل ہوندی، کچھ نہ کچھ کریے تے پھر ہی مقام ملتا ہے۔ اللہ نے اس واقعہ نو قرآن بنا کے محمد دے سینہ اتھر تے نازل فرما چھڑیا ہے۔ اور ابراہیم علیہ السلام دیا اداواں اتنیاں پسند آئیاں کہ اللہ نے ایک سورت دا نام ہی سورہ ابراہیم رکھ دیتا ہے۔ یار یہ کوئی تھوڑی شان ہے، ایک تھوڑا مقام ہے کہ 114 سورتاں دے اندر ایک سورت دا نام ہی ابراہیم رکھ دیتا ہے۔ اور اللہ پاک نے فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابراہیم، کہ اے میرے پیغمبر انہاں لوگاں نو ابراہیم دا واقعہ سناؤ۔ وہ واقعہ کتنا عظیم ہوئے گا کہ جنہوں سنان والے خود آمنہ دے لال محمد نے، اور اللہ آسمان تو دی خبر عطا کر رہے نے، کہن والے بھی عظیم، واقعہ سنان والے بھی عظیم، تے جنہ دا ذکر ہو رہا ہے وہ بھی بڑے عظیم، تینے ہستیاں ہی بڑیاں عظیم۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابراہیم، ہائے ہائے۔ اور حضرت ابراہیم علیہ السلام، آپ دے باپ دا نام آزر، بعد نے تارخ لکھیا، بعد نے کچھ لکھیا، لیکن وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ،
کہ آزر آپ دے باپ دا نام ہے، چچا دا نام نہیں، اور آپ دی والدہ دا نام امام ابن کثیر رحمت اللہ علیہ نے آپ دی والدہ دا نام امیلہ، اور طبقات ابن سعد کے اندر حضرت ابن سعد رحمت اللہ علیہ نے کہ نونا یا ابیونا، بہر کیف الحاصل حضرت خلیل الرحمن دی والدہ دا نام امیلہ بونا اور باپ دا نام آزر۔ آزر عبرانی زبان دا لفظ ہے جیدہ معنی ہے کہ بتاں نال محبت کرن والا، بتاں دے نال پیار کرن والا، جڑے پتھر دے بت تراشے جاندے سن انہاں نال محبت کرنا، اور جیڑی پھر عام زبان ہوئے نا، جیدی وجہ تو بندہ مشہور ہوئے انہوں وہی بندے سدن لگ پیندے نے۔ جس طرح ابو لہب دا نام ہے جڑا مشہور سے اللہ نے کہہ دیا تبت یدا ابی لہب و تب، یعنی ابو لہب دے نام تو مشہور ہو گیا۔ اور اسی طرح ہی آزر کہ بتاں نال محبت کرن دی وجہ تو یہ نام آزر ہی قرآن دے اندر بھی آیا، اور لوگ بھی آزر دے نام تو ہی جانن لگ پے۔ دیکھو میرے اللہ دیاں ونڈاں نے کہ باپ جیڑا ہے وہ بتاں نال پیار کرنے والا ہے، تے بیٹا جیڑا ہے رحمان نال محبت کرنے والا ہے۔ اے میرے اللہ دی تقسیم ہے، تے پھر بیٹا بھی ہوئے۔ ہائے ہائے کیا شان اللہ نے اپنے خلیل اللہ نو عطا فرمائی ہے۔ اللہ دا قرآن دوستی دیاں بڑیاں مثالاں بیان کردا ہے، بڑے بڑے القابات دے نال نوازدا ہے، لیکن اللہ نے جناب ابراہیم علیہ السلام نو 2 لقب عطا فرمائے کہ میرا ابراہیم میرا صدیق بھی ہے تے میرا خلیل بھی ہے۔ صدیق کے سچ بولن والا اور خلیل کے میں انہوں اپنا دوست بنایا ہے۔ وہ بندہ تے کسے چودھری نال دوستی کر لوے نا تے او دی اڈی زمین تے نہیں لگ دی، تے چے جائے کہ رحمان او دے نال دوستی کرن لگ پے۔ تے پھر اللہ خود کہہ رہے نے کہ اے میرا محبوبہ اعلان کر کے کائنات دے اندر دس دیو وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ آج میرا دل کردا ہے کہ کثرت نال اللہ دا قرآن پڑھا، تہاڈا دل کردا نا سنن نوں۔ اللہ قرآن نال محبت کرنے دی توفیق عطا فرما۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر اعلان کر دیو کائنات دے اندر وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ میں اپنے ابراہیم نو صدیق دا لقب عطا کیتا ہے، انہوں اپنا صدیق بنایا ہے، سچا دوست پایا ہے۔ قرآن دے دوسرے مقام تے اللہ اپنے نبی ابراہیم دیاں شاناں انج کر کے بیان کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ میں اپنے ابراہیم نو اپنا خلیل بنا لیا اور لوگاں واسطے میں انہوں امام بنا چھڑے آئے۔ آئیے رب دا قرآن تیسرے مقام تے اپنے نبی ابراہیم دیاں شانہ بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ نے
اس پتھر نو جائے نماز بنا دیتا ہے 2 رکعتاں واسطے بیت اللہ دے سامنے مقام ابراہیم ہے۔ اللہ نے اپنے نبی ابراہیم نو انیاں شاناں عطا کیتیاں نے جویں اللہ نے میرے پیغمبر نو ساڈے واسطے اسوہ حسنہ بنایا۔ اللہ فرماندے نے جیڑا بندہ میرے نبی ابراہیم علیہ السلام دے دین تو منہ پھیر لے گا کیونکہ اسی سارے ملت ابراہیم تے وہاں آمنہ دلال علیہ السلام بھی اوہی دین لے کے ہے جڑا خلیل اللہ دا دین سی۔ اللہ فرماتے نے وَمَن يَرْغَبُ عَن مِلَّةِ إِبْرَاهِيمَ وَمَن يَرْغَبُ عَن مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِيَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ إِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ إِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ العالمین۔ اساں اپنے خلیل نو موتی بنا لیا ہے، اساں اپنے خلیل نو کیا فرما بردار بن جا۔ قال لہ رب اسلم، اے مسلمان بن جا، موتی بن جا۔ اللہ دے خلیل نے کیا قال اسلمت لرب العالمین، اللہ میں تیرا موتی بن گیا، اللہ میں تیرا موتی تے فرما بردار بن گیا، اللہ میں تیرا موتی ہاں، میں تیرا فرما بردار نبی ہاں، اللہ میں تیرا ہی بڑا برگزیدہ نبی ہاں۔ آئے قرآن کہہ رہے ہیں، اللہ فرماتے نے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، اور دنیا والے میرا نبی ابراہیم تو آڈے واسطے اسوہ حسنہ ہے، جنہیں رب دی توحید دے اعلانات انج کیتے نے، جنہیں ہر جگہ تے رب دی توحید دا جھنڈا کھڑا کر دیتا ہے۔ قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا حتی تؤمنوا باللہ وحدہ الا قول ابراہیم لأبیہ لأستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير۔ رب دا قرآن کہہ رہا اللہ دا خلیل تو اٹھے واسے اسوہ حسن ہے کیونکہ جدوں اپنی قوم نو ویکھیا بتاں دی پوجا کر رہے نے، باپ بھی بتاں دی پوجا کر رہے آئے، اللہ دا خلیل کہندا میں تو اٹھے تو بھی بیزار ہو گیا، میں ان بتاں دے نال بھی بغاوت کر دیتی ہے، میں تو اٹھے نال نہیں چل سکتا کیونکہ میرا اللہ تے آسمان والا ہے، میں تے اس رب نو اپنا حاجت رواتے مشکل کو شاہ منے آئے، میں اس اللہ نو کرنیاں والا منے آئے، میں تے اس رب نو جناب اپنا سب کچھ من بیٹھا، میں تواڈا تے تواڈے بتاں دے نال بغاوتاں کر رہا ہوں۔ اللہ دے خلیل نے بغاوت دا جھنڈا بلند کر دیتا ہے، اسی کہنے اپنے ناراض ہو جائیں گے، توحید بیان کیتی تے لوگ نمازاں پڑھنیاں ساڈی مسجد دے اندر چھڈ جائیں گے، توحید بیان کیتی تے رشتے دار ناتا توڑ
توڑ لیں گے۔ اللہ دے خلیل نے کیا میں رب دی توحید دا اعلان کرنا ہے۔ باپ ناراض ہوندا تے ہو جائے، ماپے ناراض ہوندے نے تے ہو جان، رشتہ دار ناراض ہوندے نے تے ہو جان، ایویں تے پھر اللہ نے اعلان کر کے نہیں کہہ چھڈیا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا۔ کی شان اللہ دے ابراہیم دی، آسمان تو فرشتے آئے نے بالبشرا قالوا سلاما، اے فرشتے آئے نے سلامتیاں لے کے، تھوڑا شان نہیں کہ آسمان تو ملائکہ آن، فرشتے آئے نے سلامتیاں لے کے، نالے بیٹے دیاں بشارتاں دے رہنے تے رب دا قرآن کہندے اللہ فرماندے نے سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین۔ او قرآن میں تیری مٹھاس سے محبت دے قربان جاما، اللہ فرماندے نے سلام علی ابراہیم، اللہ اپنی ابراہیم سلامتیاں بھیج رہے ہیں، کذالک نجزی المحسنین، اسی اپنے محسناں نو ایویں بدلا دیا کرنے آں، جیڑا بندہ دین تے کار بند رہندا ہے، جیڑا بندہ اپنیاں جاناں وار دیندا ہے، جیڑا بندہ اپنا سب کچھ قربان کر دیندا ہے، اللہ فرماندے نے کذالک نجزی المحسنین، اے ابراہیم اسی ایویں اپنے پیاریاں نو احسان دا بدلا دینے آں۔ پھر اللہ فرماندے نے ان ابراہیم لأواہ حلیم، میں میرا ابراہیم بڑا بردبار ہے، بڑا حوصلے والا ہے۔ اتھوں معلوم ہوندے اج جیڑا بندہ حوصلے والا ہے وہ اللہ دے نبی خلیل دے اسوہ حسنہ نو اپنا رہا ہے۔ جیڑا بندہ حوصلے والا ہے، بردبار ہے، جیڑا بندہ کالا نہیں پیندا، حوصلہ رکھدا ہے، بردباری دکھاندا ہے، بڑے جناب حوصلے دے نال گل سندا تے سناندا ہے، او اللہ دے خلیل حضرت ابراہیم دے اسوہ حسنہ تے اللہ فرماندے نے ان ابراہیم لحلیم اواہ منیب، میرا نبی بڑا بردبار تے بڑا حوصلے والا ہے۔ پھر اللہ فرماندے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین۔ میرا نبی یہودی بھی نہیں تے عیسائی بھی نہیں، میرا نبی تے پکا مواحد تے مسلمان ہے، کان حنیفا مسلما، میرا نبی مسلمان ہے، وما کان من المشرکین، میرا نبی مشرکاں دے وچوں بھی نہیں جے، میرا نبی تے پکا مواحد ہے۔ اللہ دے خلیل دیاں کی شانہ بیان کراں، قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، صحیح البخاری دے اندر میرے آقا فرماندے نے انج کر کے ہر بندہ رب نفسی دے آوازے لا رہا ہوئے گا، ایک نہ ایک دن تے دنیا تو چھانا ہی جانا ہے، پاویں ہزاراں سال زندگی گزار لے، قیامت دا دن تے آنا ہی آنا ہے، قیامت دا دن ہونا ہے، اس دن سارے ہی ننگے ہونگے۔ آمنہ دلال فرماندے نے جویں بندہ دنیا تے آیا کوئی لباس نہیں، انج کر کے قیامت دے دن سارے ننگے ہونگے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کولوں سن رہیاں نے، اماں جی فرماندیاں نے محبوبہ کل قیامت دے دن جڑیاں شرم و حیا والیاں نے انہاں دا کی بنے گا؟ میرے آقا فرماندے نے عائشہ اس دن اللہ دا رو بھی اینا ہونا ہے، تب دبا اینا ہونا ہے، اینا خوف ہوئے گا، کوئی کسے والا اکھ چک کے ویکھن دیاں جسارتاں ہی نہیں کرے گا۔ اس دن کوئی بندہ
کسے وال نہیں ویکھے گا، اینا خوف تے اینا روب ہوئے گا۔ آمنہ دے لال فرماندے نے قیامت دا دن ہونا ہے، سارے بندے ننگے ہون گے، ساری مخلوق ننگی ہوئے گی۔ اللہ قیامت دے دن سب تو پہلا میرے آقا فرماندے نے جنوں لباس پان گے میرے ابا جان اللہ دے نبی خلیل اللہ ہون گے۔ یعنی قیامت دے دن سب تو پہلوں لباس اللہ نے اپنے نبی ابراہیم نو پہنانا ہے، ساری مخلوق انسانیت ننگی ہوئے گی، لیکن سب نالوں پہنا لباس پہنایا جائے گا ابراہیم خلیل اللہ نو پہنایا جائے گا۔ ایک تھوڑی شان ہے، اللہ قیامت دے دن ساڑھے تے آسانیاں پیدا کر دیں گے، ایک نہ ایک دن تے جانا ہی جانا ہے۔ وہ میں نو بات یاد آگئی ہونے ہی خطبے دے اندر کہ ہریل توتا تے لمیاں لمیاں روے، اوے باغاں والیو نہ پتھر مارو تے متاں پردیسی ہووے، اوے ہریل توتا تے لمیاں لمیاں روے، اوے باغاں والیو نہ پتھر مارو تے متاں پردیسی ہووے، اوے سہ سہ جوڑے میں سنگت دے ڈٹھے تے اوڑک وتھاں پئیاں، او جنہ دے پالے او جنہ دے بن ایک پل نشان جیوندے، ماں نال بڑا پیارے بیٹے نال بڑی محبت ہے، او جنہ دے پل او جنہ دے بنا ایک پل نشان جیوندے، اج شکلیں یاد نہ رہیاں، او قیامت دا دن ہونا ہے، قیامت دا دن ہونا ہے۔ اذا الشمس کورت واذا النجوم انکدرت، اللہ نے اپنے نبی ابراہیم نو اینیاں شاناں عطا فرمائیاں نے۔ اللہ قیامت دے دن لباس پہنان گے سب تو پہلا اپنے خلیل اللہ نو پہنان گے۔ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ، اللہ پاک ایویں تے نہیں کہہ رہے ہو میرے محبوبہ، انج کرنا میرے نبی ابراہیم دا واقعہ سنا دے، پھر میرے آقا جدو معراج تے گئے انج کر کے میرے آقا معراج تے جا رہے ہیں، جس سفر دا تذکرہ اللہ نے قرآن دے اندر کیتا ہے، اللہ فرماتے ہیں سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میرے آقا معراج تے گئے نے، ویکھنا نبی ابراہیم دیاں شاناں کتنیاں نے۔ آقا فرماندے نے جدوں میں معراج تے گیا اللہ دے خلیل نال ملاقات ہوئی ہے، جدوں میں اپنے باپ ابراہیم نو دیکھیا نا تے نبی ابراہیم دی ساری اولاد دے وچوں سب نالوں زیادہ چہرہ ملدا سی تے میں محمد دا ملدا سی، یعنی کہ نبی ابراہیم دا حلیہ میرے محبوب دے حلیے جیسا، تے جی دی شکل آمنہ دے لال محمد نال ملدی ہوئی، پھر وہ دی عظمت دے کیا کہنے کہ میرے پیغمبر دے نال حلیہ ملدا ہے مشابہ، اور میرے محبوب دیو نے انج کر کے ایک دفعہ جا رہے ہیں نبی علیہ السلام تے نبی پاک نو نا سرخ رنگ دا اونٹ بڑا پیارا سی، بڑا محبوب لگدا سی سرخ رنگ دا اونٹ، اگو ایک قافلے والے نے تے میرے آقا علیہ السلام انہاں قافلے والے کو نا سرخ رنگ دا اونٹ سودا کر کے تے مول لے لیا، رسی پھڑی صحابہ نکل گیا، ہائے ہائے
تے پیسے دیتے ہی کوئی نہیں. وہ جدوں آپ اکھاں تو اوجھل ہو گئے نا تے قافلے والے کے دوجے نوں پوچھدے نے کہ اٹھ دے دیتا ہے پیسے لے ہی کوئی نہیں. وہ کہندا میں سمجھیا توں لے لینے، وہ کہندا میں سمجھیا توں لے لینے. یہ آپس دے اندر جھگڑ دینے پے. انہاں قافلے والیاں دے وچ ایک پردے دے اندر بی بی ہے کہندی او پیسے نہ دے گا تے پیسے میرے کولوں لے آ جے. سارے قافلے والے حیران نے بھئی توں جاننی ہے؟ کہندی ہے میں جان دی نہیں، سودا تسی طے پہ کر دے سو تے چہرہ ودا میں پئی تک دی ساں. ایڈے حسین چہرے والا جھوٹ بول سکدا؟ او بولو سونے چہرے والا دال آ سکدا؟ اوے نبی علیہ السلام دا چہرہ حضرت خلیل اللہ دے نال ملدا ہے. بی بی کہندی ہے قافلے والیو میں تانوں کہ آئے او پیسے نہ دے گا تے میرے کولوں لے آ جے. تھوڑی دیر ہوندی ہے نبی دے یاراں نے پیسے بھی پھڑے نے تے کھجوراں بھی پھڑیاں نے. انج کر کے لیا کے کہندے نے لو قافلے والیو پیسے بھی لے لو تے کھجوراں بھی لے لو. کہندے نے پیسے بعد اندر لواں گے، پہلو نبی دے قدماں دے وچ جا کے بہنا ہے. انج کر کے گئے نے تے پڑھتے ہم نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد انک رسول اللہ. ایڈا سونا چہرہ ہے میرے نبی دا تے مینوں یاد آ گیا بابا شمشام. ہائے ہائے اللہ میں قربان جاواں، بلکہ بابا شمشام تے کہ میرے نبی دا امتی ہے تے اے ویکھ میرے نبی دا صحابی ہے. ایدا نام ہے حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ. ایک دن میرے آقا مسجد نبی دے اندر بیٹھے نے، میرے آقا فرماندے نے حسان انج تے کرنا یار اے کافر بڑیاں گلاں کردے نے، بڑی توہین کردے نے، کوئی گل سنا کوئی جناب شیر ایسا تے سنا. میرے آقا فرماندے نے حسان اج میرے ممبر تے بیٹھ جا. کرسی نہیں منگوائی بلکہ ممبر منگوایا ہے، کیونکہ کرسیاں تے آن جان والیاں چیزاں نے. ممبر عطا کردا ہے تے میرا اللہ عطا کردا ہے. ممبر دیاں شاناں بڑیاں نے، کرسیاں تے اج کسے کولے کل کسے کولے، اے تے آن جان والیاں چیزاں نے. لیکن جڑا میرا اللہ عطا کردا ہے اپنے پیاریاں نو اپنے نبی دا ممبر عطا کر دیندا ہے. بس نبی دا کچا سین ہے. انج کر کے میرے نبی دے یار بیٹھے ہوئے نے. میرے آقا فرماندے نے حسان بہ جا میرے ممبر تے. حسان کہندے نے سونیا تسی تھلے بوو، میں ممبر تے بواں کیویں ہو سکدا ہے؟ میرے آقا فرماندے نے حسان تینوں میں کہہ رہا سامنے ممبر تے بو. کیسا منظر ہوئے گا؟ نبی دے یار انج بیٹھے نے، آمنہ تے لال سامنے بیٹھے نے. حسان ممبر تے بہ جاندا ہے تے میرے نبی دیاں تعریفاں کرنیاں شروع کر دیندا ہے. تے یزدانی شہید رحمت اللہ علیہ نا جھوم جھوم کے پڑھ دے سن وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي. اللہ جتھے یزدانی شہید لیٹے انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے. حسان ممبر تے بیٹھا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. خُلِقْتَ مُبَرَّئًا خُلِقْتَ مُبَرَّئًا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. ترجمہ کیے قد کاٹھ بمتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ. قد کاٹھ بمتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ. کسے مان ہو جیا چاننی جنے
جویں اپنی مرضی مطابق او بنیا نفاست نداشت نفاست نداشت تے پھلاں دا سہرا وا سبحان اللہ میرے محمد دا چہرہ نفاست نداشت تے پھلاں دا سہرا وا سبحان اللہ میرے محمد دا چہرہ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خَلِقْتَ مُبَرَّئًا مِنْ كُلِّ عَیْبٍ وہ جویں اپنی مرضی مطابق بنیا مصور نے بس مصور کون ہے میرا اللہ مصور نے بس تے مصور نے انج تصویر کٹی مصور نے بس امتحان کر سٹی او بڑی ریجت نال تصویر کٹی او سینہ جمیلہ دا منہ موڑ دیتا او سینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو میں نبی ابراہیم نال ملاقات ہوئی میں حضرت ابراہیم دی اولاد وچوں اپنے آپ نو سب تو مشابہ پایا اپنے باپ ابراہیم دے نال اور کیا شان عطا کی تھی اللہ نے اپنے پیارے خلیل الرحمن اپنے نبی حضرت ابراہیم علیہ السلام نو کہ اجے نبوت دا اعلان نہیں کیتا نبوت نہیں ملی تے اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدًا مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ کہ میں اپنے نبی ابراہیم دے حالات تو بخوبی آگاواں اللہ نے فرمایا میں بخوبی آگاواں تے نبی ابراہیم علیہ السلام نے اجے نبوت دا اعلان نہیں کیتا جوانی دے دن جوانی دے ایام گزر رہے نے اجے اللہ نے نبوت عطا نہیں کیتی اللہ دا خلیل نبوت ملن تو پہلا بھی اللہ دی توحید دا اعلان کر دینے تے جدوں ویکھیا میرا باپ حاضر ہے انہاں بتاں دی پوجا کردا ہے نمرود دے دربار دے وچ بڑی اعلیٰ پوزیشن تے وے اے ساری قوم بتاں دے سامنے سجدے کر دیے او بولو سجدے دے لائق کون ہے سارے بولو مشکل کشا کون ہے اے اللہ دا خلیل اعلان کر رہا ہے اللہ دے خلیل فرماندے نے جے نبوت نہیں ملی تے کہندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ کہندے نے اپنے باپ آزنوں تے قوم نو کہندے نے جنہ بتاں دی تسی پوجا کر دے ہو اے تے جناب اے بھی گمرائی دے اندر نے تسی بھی گمرائی دے اندر باز آ جاؤ انہاں دی پوجا نہ کرو تے حضرت خلیل الرحمن اپنی قوم نو سمجھان واسطے نالے دلیلاں دے رہے نے نالے عقلی دلیلاں دے رہے نے عقلی دلیلاں دے رہے نے جیڑیاں دلیلاں میرے اللہ نو انیاں پسند آئیاں نے اللہ نے قرآن بنا دیتا ہے
ہے اللہ دا خلیل انج کر کے لیٹے آئے قوم نو کہہ رہا تے آسمان تے ستارہ پیا چمکدا ہے تے جناب خلیل اللہ ستارے نو مخاطب کر کے کہندے نے فلما جن علیہ اللیل رأى كوكبا قال هذا ربي فلما أفل لا أحب الآفلين جدو ستارہ نظر آمدا تے کہندے نے او میری قوم میں ستارے نو اپنا رب مان لیا اے میرا رب ہے جدو ستارہ ڈوب جاندا اللہ دا خلیل کہندا ہے او جیڑا ڈوب جائے جیڑا اپنی حالت برقرار نہ رکھ سکے رب ہو سکدا جیڑا ایک چٹے وال نو چٹا ہون تو نہیں روک سکدا او داتا ہو سکدا جیڑا اپنی حالت برقرار نہ رکھ سکے جیڑا اپنی حالت ہی برقرار نہیں رکھ سکدا او حاجت روا تے مشکل کشا کیویں ہو سکدا ہے جیڑا اپنی جوانی نو برقرار نہیں رکھ سکدا اپنے بچپنے دے ایام نو برقرار نہیں رکھ سکدا او جناب او داتا تے مشکل کشا نہیں ہو سکدا اللہ دا خلیل عقلی دلیلاں دے رہا ہے کہندے نے جیڑا ستارہ ہے میرا رب ہے ستارہ ڈوب جاندا ہے کہندے نے میری قوم جیڑا ڈوب جائے جڑا آ کے چلا جائے رب ہو سکدا اور رب نہیں ہو سکدا تھوڑی دیر ہوندی ہے ستارہ ڈوب جاندا ہے چند نظر آ جاندا ہے کیونکہ ستارے نالوں وڈا ہے تے جناب ابراہیم کہندے نے فلما را القمر بازغا قال هذا ربي فلما افل قال لئن لم يهديني ربي لاكونن من القوم الظالمين کہندے نے میری قوم اے میرا رب ہے جدو چاند ویکھا کہندے نہیں او ستارے نالوں اے وڈا ہے اے میرا رب ہے جدو چاند بھی ختم ہو گیا کہندے نے میری قوم اے بھی میرا رب نہیں اللہ نے مینوں محفوظ رکھیا اے عقلی دلیلاں دے رہے نے کہندے نے اے وی رب نہیں جیڑا آ کے چلے جائے ادھروں جناب صبح ہوندی ہے جدو سورج نکلدا ہے سورج ستارے نالوں بھی وڈا ہے چند نالوں بھی وڈا ہے تے سورج ول ویکھ کے اللہ دا خلیل کی کہندا ہے کہندے نے فلما را الشمس بازغتا قال هذا ربي هذا اکبر فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون اے میری قوم اینا توواں نالوں آ وڈا ہے اے میرا رب ہے جدو جناب سورج بھی غروب ہو جاندا ہے اللہ دا خلیل کہندا اے جڑا غروب ہو جائے مینوں رب نہیں مندا جنہ بتاں دی تسی پوجا کردے ہو چند تے سورج تے ستارے انہاں نالوں اعلی نے انہاں نوں بھی رب نہیں مندا میں تے بریاں میں بریو سما وا تواڈے تو تواڈے رباں نوں میں رب نہیں مندا انبیاء نے دس دتا جڑا سو جائے رب نہیں ہوندا جنوں نیند آ جائے رب نہیں ہوندا جیڑا خود مشکلاں وچ پھس جائے رب نہیں ہوندا اور جیڑا مصیبتاں دے اندر خود پھنس جائے اور رب نہیں ہوندا جنوں موت آ جائے رب نہیں ہوندا اور رب زمین دے تھلے نہیں آسمان تے عرشاں دے اوتے ہوندا ہے رب عرشاں دے اوتے وے جیڑا داتا تے جناب غنی ہے اللہ دے انبیاء اے جناب مثالاں دے کے سمجھاندے رہن اللہ دا خلیل بھی اے ہوئی مثالاں دیندا رہیا ہے اللہ دا خلیل بھی اے ہوئی مثالاں دے دے کے سمجھاندا رہیا اپنی قوم نوں اے میری قوم میں انہاں نوں رب نہیں جے مندا میں انہاں نوں مشکل کشا نہیں جے مندا میں انہاں نوں حاجت روا نہیں جے مندا میں تانوں اللہ منے جیڑا رب مینوں کھلاندا وی ہے جیڑا رب مینوں پلاندا وی ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدوں میں بیمار ہو جانا وا تے میرا اللہ مینوں شفاواں عطا کرن والا ہے میرا اللہ اولاداں دین والا ہے یَهْبُ لِمَن یشاء اناسا وَيَهْبُ لِمَن یشاء الذُّکُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن یشاء عَقِیمًا
اللہ دا خلیل انج کر کے جناب قوم ساری سامنے وے باپ وین کر کے مخالفت اتر آندا ہے نوجوان اللہ دا خلیل کہہ رہا ہے اے میری قوم انی وجہت وجہی للذی کہہ دو سبحان اللہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین میری قوم میں تے پکا سچا مواحد ہاں میں نہ پتانو نہیں مندا میں تے اس رب نو اپنا رب بننے آواں اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم میں تے انہوں داتا تے مشکل کشا منے آئے جیڑا ستاں زمینہ دے آسمانہ دے پیدا کرنے والا ہے جنہوں نیند ہونا تے در کنارے اور جو خود مشکلان وچ پھس جائے وہ مشکل کشا نہیں ہندا او جیڑا خود حاجت مند ہووے او نہیں حاجت روا ہندا جیڑا خود مشکلاں دے اندر آ جائے او مشکل کشا نہیں ہندا جیڑا خود مصیبتاں دے اندر آ جائے او جناب حاجت روا تے داتا نہیں ہو سکدا اللہ دا خلیل اپنے رب دیاں شاناں بیان کر رہا ہے اپنے رب دا تعارف کروا رہا ہے ایویں تے اللہ نے ہزاراں سال گزر گئے نے اج بھی اللہ دے خلیل دا نام زندہ ہے کیونکہ اللہ دیاں عظمتاں بیان کرنے والے اللہ دیاں شاناں بیان کرنے والے اے تے میرا اللہ ہوئے کہ میں سات آسمان کھلارے نے کہ میں جگمگ کر دے تارے نے آس رحمان رحمان من لے کہ میں سات آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنن چن نوران دیاں واشان رب رحمان دیاں واشان رب رحمان دیاں اللہ دا خلیل اپنے رب دا تعارف کروا رہے آئے کہندا چن رب نہیں جے اے جناب ستارہ داتا نہیں جے اے سورج داتا نہیں جے جنہاں نو اپنے ہتھاں نال پتھر تے مار دے جے اے داتے تے مشکل کشا نہیں ہو سکدے میرا رب تے ہوئے تو رب نو آوازاں ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا نہیں لوڑا کدھر جان دیاں واشان رب رحمان دیاں واشان رب سلطان دیاں میرا رب تے ہوئے پتھراں وچ رزق پہنچائی جاوے آسمان تو می برسائی جاوے میں پڑھ رہا سا کہ فرعون دے کول نا او دے حواری آئے جن نے کیا سیانا ربکم الاعلی فرعون نو کہندے نے بارش پا دے جویں ہن گرمی پے رہی بارش پا دے کہندا سویرے ہو جائے گی بارش کو انہاں ہی دوسرا دن ہویا پھر سارے کٹھے ہو کے آئے کہندے نے اجے بارش نہیں پئی کہندا ہو جائے گی کل پتہ اس بے ایمان نو کہ میں کدھر ہونی میں نہیں جو کہ ہے ہی نہیں دوسرا دن ہویا پھر بارش نہیں ہوئی تیسرے دن بندے پھر آ گئے کہندا کل ہو جائے گی جدو تیسرا دن گزردا ہے تے لوکاں کول بچ پجا کے جا کے پہاڑ دی چوٹی تے چڑھ جاندا ہے تے پہاڑ دی چوٹی تے چڑھ کے کہندا آسمان والیا تینوں پتہ ہے میں کسے جوگا میں کسے جوگا نہیں اللہ بندے تیرے نے بارشاں برسا دے اللہ بارشاں تو برسان والا ہے تاریخ دے اندر لکھا کہ اتنی بارش ہوئی کہ ساریاں کسراں نکل گئیاں
ਤੇ ਸੁਬਹ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਵੇਖਿਆ ਮੈਂ 3 ਦਿਨਾਂ ਦੀ ਸਾਰੀ ਕਸਰ ਕੱਢ ਦਿੱਤੀ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਰਾਤ ਨੂੰ ਰਹਿਮਾਨ ਅੱਗੇ ਤਰਲੇ ਮਾਰਦਾ ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਸਾਰੀ ਕਸਰ ਕੱਢ ਦਿੱਤੀ ਹੈ। ਪੱਥਰਾਂ ਵਿੱਚ ਰਿਜ਼ਕ ਪਹੁੰਚਾਈ ਜਾਵੇ, ਆਸਮਾਨ ਤੋਂ ਮੀਂਹ ਬਰਸਾਈ ਜਾਵੇ, ਕਿਤੇ ਚਸ਼ਮੇ ਵੇਖ ਚਲਾਈ ਜਾਵੇ। ਇਹ नेमतां रब सुबहान दिया, वाशाना रब रहमान दिया, वाशाना ने रब सुल्तान दिया। जिन्नू चावे पैगंबर चुनदा है, जिन्नू चावे पैगंबर चुनदा है, ओते लोग मालिक कुल दा जे। ओनू जदों भी सुनाइए वकाल रब्बुकुम उदऊनी अस्ताजिब लकुम, ओनू जदों भी सुनाइए सुनदा जे। उन कुदरतां सुनन सुनांदियां, वाशाना ने रब रहमान दिया, वाशाना ने रब सुबहान दिया। अल्लाह दा खलील भी ते इस रब दे नाल प्यार करन वाला सी। केड़ा मेरा दाता है, रातां विचों दिन चढ़ा छड्डदा, किते दिनां विचों रातां पा छड्डदा, जिवें चावे कर दिखला छड्डदा। ओनू कुदरत कर दिखलाम दिया, ओ मालिक कुल जहाना दा। जमीन आसमाना दा मालिक कौन है? अल्लाह दे खलील केड़े रब दियां दावतां देंदे रहे, आसमान वाले दाता दियां। ओ मालिक कुल जहान दा, कुल जमीना ते आसमाना दा, कुल मखलूक ते कुल इंसाना दा। पढ़ आए तम रब दे कुरान दियां, वाशाना रब सुल्तान दिया, वाशाना ने रब रहमान दिया। ओ खालिक मालिक कुल दाजे, ओ किसे नू भी नहीं भुलदा जे। एवें गिले ना करया कर, एवें शिकवे ना करया कर। मेरे घर पकदी नहीं, ओनू अल्लाह ने पढ़ा देता है। और मेरे आका फरमाते ने जिहदे नाल मेरा अल्लाह ज्यादा प्यार करदा है, अल्लाह ओनू दुनिया दा माल इन्ना नहीं जे देंदा, अल्लाह ओनू आखिरत दे अंदर बड़ियां अजमतां अता कर देंदा है। एवें दौलतां वल वेखिया कर, दौलतां वाले वल वेख के अपना ईमान कमजोर ना करया कर। ओ खालिक मालिक कुल दाजे, ओ किसे नू भी नहीं भुलदा जे। ओदा हर दम बूहा खुलदा जे, ओ सुनदा ही कुल जहान दिया। वाशामना रब रहमान दिया, वाशामना ने रब सुल्तान दिया। जिन्ने पीर पैगंबर सारे ने रह झुक दे ओस दवारे ने, जिन्ने पीर पैगंबर सारे ने रह झुक दे ओस दवारे ने। ए दसे आए सानू नबी प्यारे ने, ए गल्लां ने समझान दिया। वाशामना रब रहमान दिया, वाशामना रब सुल्तान दिया। ओ सुनदा कुल फरियादां जे, ओ पूरियां करदा मुरादां जे। सारियां दियां मुरादां पूरियां करने वाला कौन है? सारियां दियां सुनने वाला कौन है? औलादां देने वाला कौन है? जेड़े रब नूं मनदे ने जरा बोलो, औलादां देने वाला कौन है? कायनात अंदर हाजत रवा कौन है? कायनात अंदर मुश्किल कुशा कौन है? और डुबियां तारने वाला कौन है? मुसीबतां दूर करने वाला कौन है? ओ मेरा दाता है, ओ मेरा अल्लाह, जिहदे बारे अल्लाह दा खलील भी कह
رہا سی رب دا خلیل بھی اعلان کر رہا سی او سن دم کل فریاد دم جے او پوریاں کر دم مراداں جے او دیوے آپ اولاداں جے نہیں جرتا کسے انسان دیاں وا سامنا رب رحمان دیاں وا سامنا رب سلطان دیاں رب سندا آپ دعاواں جے او دیمدا آپ شفاواں جے رب کردا دور بلاواں جے او سن دئی کل جہان دیاں وا سامنا رب رحمان دیاں جیڑا بندہ رب کولو ڈر جائے گا جیڑا سنت نبوی کر جائے گا اللہ سانو اپنے کولو ڈرن دی توفیق عطا فرما اللہ جی میں تیرے خلیل نے توحید دا جھنڈا بلند کیتا سانو بھی اوویں توفیق عطا فرما اللہ ہر ویلے صرف اپنی درد منگتا تے فقیر بنا دے جیڑا بندہ رب کولو ڈر جائے گا سنت نبوی کر جائے گا جام کوثر انا آتینا کل کوثر انا آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر جیڑا بندہ رب تو ڈر جائے گا ساڑے سنت نبوی کر جائے گا پی جام کوثر ٹھر جائے گا اے سندن جنت جان دیاں اللہ دا خلیل بھی ہوئی ہو کے دیمدارے آئے اے میری قوم میں جو رب نو رب منے آئے انی وجہتم وجہ للذی انی وجہتم وجہ للذی فطر السماوات والارض فطر السماوات والارض انی وجہتم وجہ للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین اللہ دے خلیل نو اللہ نے بڑیاں شاناں بڑیاں رفتاں عطا کیتیاں انشاءاللہ باقی آئندہ جو میں بیان کریں گے کہ رب دے خلیل نے اپنی قوم دا کیویں مقابلہ کیتا ہے تے چیخا دے اندر گرایا پھر اس مصر دے بادشاہ نے اللہ دے خلیل دے نال کی کیتا ہے اللہ نے کیویں سرخرو کیتا پھر کیویں اپنے بیٹے نو بے آب ہو گیا میداناں دے اندر چھڑ کے آئے اللہ عید دا دن آن والا ہی ساڑھے سارے دیاں گھراں دیاں خوشیاں دے اندر دن دگنیاں تے رات چوگیاں ترقیاں عطا فرما دیں اللہ زندگی دا کوئی پتہ نہیں کئی ایسے نے جڑے پچھلی عید دے اندر ہے سن آج جو چہرے نظر نہیں آ رہا ہے اللہ چند دنوں تو بعد عید الاضحیٰ دا دینے اللہ زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے زندگی دی آخری شام آ جائے اے میم موت دی آن کے ہوا وگیم اے میم موت دی آ تیرے کو آج موقع اپنے رب دی توحید اپنا لے اے میم موت دی آن کے ہوا وگیم لوگو واسط شہر ویران ہو گئے الو بولتے نے سنجیاں بیٹھ کانتے میں بڑے بڑے گھر ویکھے بڑے بڑے محلات ویکھے جیڑے انہاں نو بنانے والے سن آج وہ نظر نہیں آ رہے آج وہ نظر نہیں آ رہے اوے تمہیں تے تیرے تے میرے نال بھی انجونا ہے ایک بندہ فوت ہون لگا ایک مثال دینا بندہ فوت ہون لگا اپنے بیٹے نو کہہ گیا انج کریں جدوں مینوں قبر دی لحد اندر اتارن اے میری جُتی میرا خصا بڑا قیمتی تلے والا اے میرے پیراں دے اندر پا دیں جدوں نہلایا کفن دتا قبر دی لحد اندر اتارن لگے بیٹا ایکو ہی سی کہندا میں اپنے باپ نو اے جُتی پہنانی ہے سارے بندیاں نے کہا شریعت دا حکم نہیں انہیں کہا میرے باپ نے وصیت کیتی ہے میں جُتی پہنانی ہے
لوگ کٹھے ہو گئے، علماء کٹھے ہو گئے. علماء نے کیا یہ ہو سکتا قبر اندر بندہ کچھ لے جا سکتا؟ بولو قبر وچ کوئی لے جا سکتا؟ بڑا زور لایا انہیں کہ میں او دا پتر کہنا میں جتی پاؤنی ہے. جھگڑا ہون لگ پیا. وچوں ایک بندہ اٹھیا، انہیں وہ پتر نو کہا یار تیرا ابا جان تو پہلو نا مینوں ایک خط دے گیا سی، اے خط پڑھ لے، لیٹر پڑھ لے اپنے ابے دا. اتنے لکھے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. لکھ کے کہندا ہے پترا مینوں پتہ ہے میں ویکھ تے نہیں رہا پر مینوں پتہ سی یہ ہوئے گا. تو جتی پاؤنی ہے تے اتلیاں پاؤن دینی نہیں. انہیں کہا پترا ویکھ لے کروڑاں دیاں عمارتاں تے بلڈنگاں وہ تے بڑی دور دی بات ہے، پیراں دی جتی بھی قبر دے اندر نہیں لے جان دتی. تیرے انہیں ضد کرن دے باوجود تیرے پتر میرے پتر دی گل نہیں منی. تے پترا یاد رکھ لیں جے مینوں جتی نہیں پاؤن دیتی تے پاؤن سائیاں تینوں بھی نہیں دینی. اس واسطے رزق حلال کمائیں، رزق حلال کھائیں تے اللہ دے رستے دے اندر مساجد دے نال، علماء دے نال، مدارس دے نال تعامل کرنا ہی. اوے میم موت دی آن کے ہوا وگی، اوے لوگو واسدے شہر ویران ہو گئے. الو بولتے نے اوے سنجیاں بیٹھ کانتے، اوے سنجے اوے الو بولتے نے سنجیاں بیٹھ کانتے. خالی بندیاں باج مکان ہو گئے. اوے جنہ باغاں دے اوے گہنے ٹر مالی، اوے جنہ باغاں دے اوے گہنے ٹر مالی. او سک کے ٹنگراں وانگ ہو گئے. او میرے ویر عید دا دن آن والا ہے، آپ نے رب کے دعا کریا کر، اس داتا دے سامنے جھک جا جڑے داتا دے سامنے ابراہیم جھکے. اس داتا دے سامنے اپنی فریاداں رکھ لے جس داتا دے سامنے اللہ دا خلیل روندا رہا. اج تیرے کول موقع ہے اپنے رحمان نو راضی کر لے. ہزاراں سال گزر گئے، اللہ دے خلیل دا نام زندہ و تبند ہے. اج تو رحمان دے نال تعلق جوڑ لے، اللہ قیامت تک تیرا نام بھی انشاءاللہ زندہ و تبندہ رکھے گا. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.